آغاز کیتا ہے، قرآن پاک پڑھن دا آغاز کیتا ہے۔ میرا بائی گاؤں سائیوال شہر تو 25 کلومیٹر دی مسافرت تے وے۔ آج تے ساڈے کول وسائل ہی بڑے نے، آج تے ساڈے کول ماشاءاللہ اللہ اکبر ادارے ہی بڑے پیارے پیارے تے قریب قریب نے، ٹینشن ہی کوئی نہیں ہے۔ اللہ اکبر جدوں میں پڑھن دا آغاز کیتا نا تے ساڈے گھر اندر ذاتی سائیکل بھی نہیں سی ہویا کردا تے میرے ابو جی 10 کلومیٹر تک مینوں پیدل ہی چھڈن آندے سن، پیدل ہی لین واسطے آندے سن۔ 10 کلومیٹر فیصل آباد روڈ دور سی ساڈے تو، جڑا سائیوال جاندا سی۔ حضرات محترم ایک دو مرتبہ میں اجدا بھی موقع ویکھیا تعلیم دے دوران کہ شاید میرے ابو کول پیسے نہیں سن، کرایا نہیں سی، کہندے بیٹا اج اب منوں پیدل ہی جانا پینا ہے تے 25 کلومیٹر دا سفر بھی میں پیدل کیتا اپنے باپ نال، پیر سج گئے، چھالے بن گئے، میں رون لگ گیا۔ میں کہ ابا جی میرے کول نہیں پڑھیا جاندا، لوکاں دے بچے گھروں چیزاں لے کے آندے نے، میرے کول کرایا بھی نہیں ہوندا، لوکاں دے بچے جناب انہاں خرچہ لے کے آندے نے، میرے کول جناب ساڈے کول سائیکل بھی نہیں جدے تے تسی مینوں مدرسے چھڈ آؤ۔ تے میرا باپ میری کنڈ تے تھاپڑی مار کے سر تے پیار دے کے کہندا سی پتر ایویں گھبرا نہ جایا کر، ایویں ٹینشن نہ لے جایا کر، پتر میں تینوں قرآن پڑھاندا پیا واں، تو قرآن پڑھ جا، تو سائیکلاں نوں روئی جانا ہے اللہ گڈیاں دے چھڈے گا، تو سائیکلاں نوں روئی جانا ہے اللہ تینوں ایڈی عزت دے گا کہ زمانہ ویکھدا ہوئے گا۔ حضرات محترم میں عزتاں قرآن دی وجہ کر کے میں تاڈی سے نعمت دے طور تے گل کر رہا ہاں یار، میرے باپ نے مزدوری کر کے محنت کر کے غربت دے باوجود اگر مینوں دین نال جوڑیا ہے، ایک گل ضرور ہے فیصل آبادیا، اس فقیر دا ایک جمعہ بھی انج دا نہیں، ایک نماز بھی انج دی نہیں، ایک تقریر بھی انج دی نہیں جتھے میں اپنے ابو واسطے مغفرت دیاں دعاواں نہ کیتیاں ہون، کوئی ایک تے انج دا بنا کے جانا تو مر جائے تے کہے ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا، کوئی ایک تے اس قابل بنا کے جانا، اللہ اکبر، بڑی عزت لبے گی، بڑا وقار لبے گا، دنیا اندر بھی تے آخرت اندر بھی۔ لہذا میں خراج تحسین پیش کریں نہ بچیاں نو جنہاں قرآن پاک دی تعلیم حاصل کی دیئے تے گالے نہ لفظاں تے ختم کر دیواں۔